دین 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 سامنے لیپ ٹاپ تے میں ویکھ رہا ہے یونان نے انہاں مینوں یہ فرمائش کیتی کہ آخر دے اوتے حضرت سیدہ کائنات حسنین دی امی جان میرے رسول کریم دی لخت جگر مولا علی المرتضیٰ دی بانو سیدہ النساء العالمین حضرت سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دے وصال مبارک نبی دی بیٹی دی آخری چار وصیتاں جڑیاں آخری ویلے حضور دی بیٹی نے مولا علی نو وصیتاں کیتیاں فرما رہے سن کہ ضرور سنا دے اج او نوجوان بس 10 منٹ وچ میں ہوں فرمائش پوری کر کے تے پھر میں ہوں اجازت حضرت سیدہ فاطمۃ الزہرا سید عالم صلی اللہ علیہ وسلم دی لخت ذکر حضور علیہ الصلوۃ والسلام دی بیٹی تو بڑی تھی کہ دنیا تو نہیں حضرت سیدہ فاطمۃ الزہرا عین جوانی وچ بیٹی کو اپنے بابا کی جدائی برداشت نہ کملی والے دنیا تو گئے نا پردہ فرمایا کملی والے نظر ہی نہ آیا انہیں مدینے کی دیواروں کو ٹکرا مار مار کے جان قربان کر دیتا ایمانداری نہ دسیو جے کملی والے دی جدائی وچ جانوراں دا اے حال ہے او دا کی حال ہویا ہوے او جڑی کملی والے دی لخت جگر جڑی رسول اللہ دی بیٹی ہے 6 مہینے تک سیدہ زہرا پاک حضور تو بعد زندہ رہی پر 6 مہینے کسے آپ نے چپ کیتا نہیں ویکھیا اس بعد علی اعظم رحمتہ اللہ علیہ نے فرمایا دنیا ٹاؤ اے اسی اماڑے ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے پھر ناؤں مولا علی فرماتے ہیں فاطمہ جی میں بڑا راضی ہوں کہ تواڈی تواڈی سنبھل گئی سیدہ فاطمہ مولا علی دے ہاتھ پھڑیا تے کمرے چلے گئے اچانک سیدہ فاطمہ دی طبیعت پھر خراب ہو گئی رمضان شریف دا مہینہ ہے مولا علی دی گودی سیدہ زہرا پاک دا تیرے رو کے گودی علی میں ٹر چلی مولا علی رو لگ میں فرمایا زہرا اینج دی گلا نہ کر مینوں اج نبی دا بھی چھوڑا نہیں بھولیا رو کے گودی علی اج دی رات ویلے میری اکھ لگ گئی مینوں خواب وچ میرے بابا دی دید ہوئی میں رو کے اکھیا بابا کلیاں چھڑ کے کتے ٹر گئے ہو بابا تواڈی زہرا دی نے بھی روندی ہے رات بھی روندی ہے درد کی تھی بابا میں بڑی اداس ہاں بابا یا تے میرے کول آ جاؤ یا اوتھے لے جاؤ جتے آپ ٹر گئے ہو میرے بابا نے مینوں سینے نال لا لیا حضور نے فرمایا بیٹی زہرا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے میں سارے نبیوں نوں نال لے کے تیری روح دا استقبال کرنے آیا واں سیدہ زہرا نے جدی واری ہاتھ جوڑے فرمادیاں نے علی میں جٹر چلی آں میرے بعد میری چار وصیتاں پوریاں کر دے آج مولا علی روئی جا رہے نے سیدہ زہرا کہن لگی علی ذرا حسن حسین نانے دے روضے تے بھیجیا آج میں جدی واری دو تواڈے نال گلاں کر لواں سیدہ زہرا دے پتر نانے دے روضے تے ٹر گئے نوجوانوں گلے جا پھٹ جاندا اے نبی دی بیٹی نے جاندی واری علی دے سامنے ہاتھ جوڑے رو کے کدی علی میں چلی آ بڑی زندگی تواڈے نال گ
گزاری ہے علی میں تواڈی او جی خدمت نہیں کر سکی جیے تواڈا حق بندا ہو سی اپنی بیوی سمجھ کے معافی نہ دے اپنے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے رو کے کدی علی مینوں نبی دی بیٹی سمجھ کے معافی دے دے مولا علی نے سیدا زارا پاک دے ہت کھولے رو کے کدی زارا انجنا کر میں تیرے تے بڑا راضی ہاں نبی دی بیٹی نے پھر ہت جوڑ لے رو کے کدی علی جاندی واری میری دوسری وصیت یاد رکھیا اج علی اج تک میرا کسی نے کت نہیں ویکھیا میرا جنازہ بھی رات نوں لے کے جایا اج علی کوئی ویکھو نبی دی بیٹی دا جنازہ پیا جاندا اے جدوں تیسری وصیت دا ویلا آیا او سیدا دل رو کے کہے علی میں چلی آ علی جدوں میں ٹر جاواں جنہاں دیاں ماواں بچپن وچ ٹر جاون ساری عمر اندر لگ کے روندے نے جنہاں دیاں ماواں مر جان ساری عمر نکراں نال لگ جاندے نے علی میرے حسن نال پیار کریا جے علی میرے حسین نال پیار کریا جے میری زینب تے کلثوم دا خیال رکھیا جے سیدہ زارا پاک نے ہاتھ جوڑے نہیں مولا علی رو کے کہلے فاطمہ اجنا کرو تیری ہوئی نہیں میری بھی اولاد ہے میں تیرے بچیاں نال بڑا پیار کراں گا ماواں نوں جدی واری وی اپنی اولاداں دیاں فکراں دیاں نے نوجوانو جدو یا آخری وصیت دا ویلا آیا نبی دی بیٹی نے ہاتھ جوڑے رو کے کہے علی تیرے بچیاں دی ماں بڑی زندگی تیرے نال گزاری ہے رو کے کہے علی جدو میں ٹر جاواں علی مینوں بھول نہ جاویں علی مینوں بھول نہ علی میری قبر دی اودیاں جاندے آ رہیا ہو جے جدو نبی دے میدان دے جاؤ کدے کدے میری قبر تے بھی آیا ہو جائے علی میری قبر دی اودیا جانی آ رہیا جے نہ قبر وچ وی تواڈی دید لئی اڈی کم کریا کراں گی مولا علی رو کے کہنے دا نا میں تینوں بھول نہیں سکدا تو نبی دی بیٹی اے میرے بچیاں دی ماں اے چاندی باری مولا علی نے وی ہتھ جوڑے رو کے کہنے دا نا نبی دی بیٹی سے میں بڑا فقیر بندا سا میں تیری اوج خدمت نہیں کر سکیا زارا مجھے جاندی واری معافی دے دے رو کے کہنے زارا جدو بابل کل جائے کیوں نہیں بال نو میرا سلام آخی رو کے کہنے فاطمہ اپنے بابل ہوں میری شکایت نہ لوی مسلمانوں سیدہ زارا بھی پیاں رو دیا مولا علی بھی پیرو دے رہے ادھر امام ازل حسین روتے آ گئے رو رو کے کہنے اما اجے جائیں نا تیرے پتر پیوں دے نی تو اے پتراں نے آ کے ماں دے پیراں نوں جفل مار لے مولا علی فرما دے لے پتر تانوں کیویں پتہ لگیا ماں ٹر چلی ائی رو کے کہنے بابا روزے تے پہ جاندے ساں دو سونیاں جیاں شکلاں نظر آئیاں اوناں آ کے پترو نبی دا روضہ باد وچ ویکھیا جے جاندی واری ماں ویکھ لو ماں ٹر چلی جے اساں پچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل مسلمان دو پتراں نے ماں دے قدماں تے اٹ رکھے نبی دی بیٹی دی روح پرواز کر گئی دا فرماند نے پاپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کڈ خالی ماں باج محمد بخشا اے کون کرے رکھوا
اپنی زندگی دے آخری ساما ویلے وی لوگاں نو دسیا کہ ایک ماں نو کی کرنا چاہیے تے ایک بیٹی نو تے ایک بیوی نو کی کرنا چاہیے اس واسطے عاشق کدے جب کبھی غیرت انسان کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے اللہ تعالی دی بارگاہ وچ آخر دعا اللہ میری توڑی حاضری قبول فرمائے بانیاں محفل نوں برکت عظیم عطا فرمائے محمد رضی محمد نعیم صاحب محمد مشتاق اور دیگر تمام بانیاں محفل نوں برکت عظیم عطا فرمائے اللہ برادر مکرم محمد ندیم صاحب یونان چلے اللہ پردے سچو ندی خیر فرمائے اللہ اپنے حفظ و امان کاروبار چ وسعت برکت عطا فرمائے آمین و آخر دعایا الحمدللہ رب العالمین تمام بھی احباب سلام سے دیئے کھڑے ہو جائیں۔